لاشر آگے تماشا بھی اپنے انسٹے کے ہوگا زمان پختنی حیاء ہوا غصہ عزت ہوا غصو عفت تار تار کو زمان پختنے جے کم دے سر بازار لاغے عزت جے کم دے لوٹ کو دنیا دے خودرا نا یاد ساتا استاذ کو یہ روحانی بلار دے استاذ کو یہ روحانی پیشوا دے استاذ کو یہ روحانی مسیحا دے اب درس دے مینی ورگئی دا پیغمبر علیہ السلام دا محبت پا ورگئی زمان مدرسہ دا حیاء دا عزت دا چادر دا چار دیوارے دا دی درس زمان مدرسہ ورگئی تا زمان مدرسی دا جکم دے ساس نہیں اقا دے تا ساس دے بکم دے کے دم توپ سیوارے بکم دے کے سندر سیوارا بکم دے کے گانا بجانا سیوارا زمان مدرسہ پورے مخاندہ واللہ زمان مدرسہ دا حیاء دا عزت دا چار دیوارے نا تر دے جناب رسول اللہ دا زمانے را روانے و تر دنن پورے روانے و تر دا محشر پورے بروانے انشاءاللہ دا بروانے دا باقی انشاءاللہ تعالی